شکریہ. پھر اگے توضیح فرما رہے ہیں ادا بدن میرا بدن، ادا خون میرا خون. پھر نبی فرما رہے ہیں میں اس تے راضی جس تے میرا حسین راضی. شکریہ جی. یا علی علیہ الصلوۃ والسلام. بھائی برامدے والے ناراض نہ ہونا، زیادہ چوکھا مڑ کے تمہیں ویکھ نہیں سکی بنا. تے بڑا خوبصورت ماحول ہے. میں اسے حدیث دی وضاحت کر کے تے بزرگاں دے انداز یوں بزرگاں ترتیب رکھی ہے، میں اس ترتیب نال میرا دل ہے میں فقیر دی بارگاہ وچ اشرے پاک تلاوت کرنا شروع کر. حسین مجھ سے آسان سمجھ آنے والی بات ہے. کیوں؟ اللہ دی کائنات تے ہر نہ بابا جی سیدزادہ یہ دعویٰ کر سکتا ہے جو میرا نواسا میرے چو ہے، دھی دا پتر ہے، اولاد دی اولاد ہے، ہر نانا کائنات تے آکھ سکتا ہے جو نواسا، بلکہ نہ کھا ہر نواسا زمین تے دعویٰ کر سکتا ہے جو میں فلان نانے چو ہاں. مگر عنایت شاہ بہ کے چنان دا مجموع دور دور دے ٹر ازادار اللہ دی کائنات تے ہک نواسا ہے حضرت امام حسین جہندے مصطفیٰ جے نانا پہ فرمیندن صرف میرا نواسا میرے چو نہیں بلکہ میں نانا ہو کے اپنے حسین چو ہاں. یا علی علیہ السلام. زندہ باد زندہ باد مرد آباد. بے شمار ضرب بے شمار. بڑی مہربانی. آج صرف حدیث دا یہ حصہ آسان کرنا ہے جتو آج مکیسا ہے کل اتھاں سے حدیث دے ضمن گفتگو شروع ہو سی. بزرگ میرے بولن تو پہلے نتیجے تک پہنچ سکتے ہیں جو ساڑھے اساتذہ دی جگہ حسینیہ یونیورسٹی دی نرسری واسطے اے ممبر دے دائیں بائیں بیٹھے میرے بچے عزیز انہاں واسطے پوری توجہ رہ جی. جڑا الحسین منی ہے نا حدیث پاک دا حصہ بھائی جان مرشد زادہ وہ انا من الحسین دا دیباچہ ہے. جی میں کسی بھی گفتگو دا ایک دیباچہ ہوندہ ہے، ایک تفہیمیہ ہوندہ ہے، ایک موضوع ہوندہ ہے، پھر نتیجہ ہوندہ ہے. ان چاکھاں جو دفاع کتاب دا نہیں کیوں دا دیباچہ ہے الحسین منی، نتیجہ ہے وَأَنَا مِنَ الْحُسَيْنِ. حضرت امام حسین دی روح زمین تے تشریف آوری ہے 3 شعبان المعظم 4 ہجری اور شہنشاہ معظم دی شہادت عظمیٰ ہے 10 محرم 61 ہجری. 4 ہجری چامد 61 ہجری شہادت. جڑی ظاہری زندگی ہے نا شبیر بادشاہ دی وہ 3 شعبان تو دا محرم 4 ہجری تو 61 ہجری بن دی ہے 56 سال 5 مہینے تے 7 دن. ہاں 3 شعبان 4 ہجری تو 10 محرم 61 ہجری 56 برس 5 مہینے تے 7 دن. یہ جڑے 56 سال 5 مہینے تے 7 دن شبیر زمین نو زینت بخشی اے ہے الحسین منی. کیا بات ہے، کیا بات ہے توڑے سمجھن دی. باجماعت حیدری بڑی مہربانی. جوانان جنت دے سردار پاک شہزادے نے جڑی اپنے جنت رش کے جنت پر جڑی شبیر دے قدمت تلے لگی ہوئی مٹی ہے وہ بھی رش کے جنت ہے جی. شبیر سردار اپنے عظیم مقدمہ نال طاہر و مطاہر پیرا نال جڑے 56 سال اس مٹی نو زینت بخشی وہ ہے الحسین منی. پھر شبیر سردار دے آخری سجدے علی تسبیح تو لے کے تے معاشر دی صبح تک ہے وَأَنَا مِنَ الْحُسَيْنِ. سلامتیاں بھائی توڑے سنن دی کیا بات ہے. اچھا 4:17 نہ پڑھیے نتیجہ سوکھ ہو جاسی. مصاحب چوکھا پڑھ لسائیں ہاں سیدہ گلال نے وہ کام کر دیا. الحسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْنِ. ہاں سیدہ گلال نے وہ کام کر دیا. گھڑیاں کٹیں گی دین پیمبر کی چین سے.
شبیر بادشاہ مظلوم حسین او کام کیتا ہے جو ہن اللہ دا دین بڑے سکون نال راسی، بڑے چین نال راسی. الحسین منی و انا من الحسین، 56 برس حسین رہے تھے رسول سے. 17 دوبارہ پڑھا. ہاں سیدہ کے لال نے وہ کام کر دیا، گھڑیاں کٹیں گی دین پیمبر کی چین سے، اور 56 برس حسین رہے تھے رسول سے، اب حشر تک رسول رہیں گے حسین سے. سلامتیاں بھائی. ماشاء اللہ جی، تسی سلامت رہو. 56 برس حضرت شبیر سردار دا زمین تے وجود الحسین منی. پھر دا محرم تو قیامت تک جب تک کسی بھی ایک مسجد چو محمد الرسول اللہ دی صدا آندی رہے تب تک ہے وَأَنَا مِنَ الْحُسَيْنِ. بہت شکریہ. وحدہ لا شریک دی توحید بچ گئی بوجہ ایمان. ای دین رسول ہے نا جی، لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ. توحید دی تبلیغ تو ابتدا ہوئی. اللہ ایک دسن تو نبی دین دسنا شروع کیتا، اور عنایت شاہ والے سخی دے دربار بہ کے عبادت کرن والے علی ولی اللہ دے اعلان تے دین اکمل ہویا. بڑی مہربانی. دعوت ذل عشیرہ تو سجدہ والعصر تک دین دی مکمل بقا دا نام ہے حسین علیہ السلام. توحید، رسالت، ولایت، انسانیت، شرافت، غیرت، ماں بہن بیٹی دی تمیز، رشتے دی پہچان، غرض. بلکہ اللہ درجات بلند کرے مرحوم چچا محمد عباس قمی صاحب کی بلا دے بڑا خوبصورت جملہ دے. وہ آدھے ہوندے ہیں اگر اللہ دے دین وچ مذہب اسلام وچ نکاح والی پاک نسل بچی ہوئی ہے تو بقا دی وجہ حسین ہے. بڑی مہربانی. اے دین شریعت ان کل پھر منت پہ کردہ انشاءاللہ. میں 6:40 دے لگ بھگ بادشاہ دے ممبر پاک تے حاضر ہو ویسا. توانو خیر کرے مولا جی، تواڈی دعا نال شبیر سردار مہربانی کرن دیں پہ اللہ دے. آندھی پہ چل دیئے، موسم خراب ہے، مگر ایک بھی بندہ اٹھی کے ٹریا نہیں. تواڈی تو پھر بھی خیر آئی. میریاں برکے والیاں تھی جیڑا تواڈے ال غلط ویکھیو شمر دی نسل لتھے برکے نو رومن آئیاں. میری غیرت میری قوم دی غیرت. کوئی میری دھی بہنی نہیں تا گھر تو باہر پردہ دار ہوئے تے طوفان دا ماحول ہوئے. پردے والی دی کوشش ہوندی ہے جلدی گھر ٹر جاواں، کوئی نہیں اٹھیا. ہر کہیں نو پتہ ہی سال راہ ڈٹھا ہے، انتظار کیتا ہے کداں محرم دا چند چڑسی. پھر کل ہر کہیں در اتھاؤں 2-3 واری فون گیا جی ساڈے ال اتھے کدیں بجلی کا ہی نہیں، اطلاع کوئی نہیں. چند چڑھن دی خبر آوے پہلے سن دسیا. چند چڑھیا جب پہلی مجلس مکی تے دوجی رات آ گئی. تہاڈا میرا ویکھنا سوکھا ہی. بہن برا ڈٹھے سفر وچ 1400 سال بعد ڈٹھا تے غمگین ہو گئے. مجلس کوئی نہ جائیں گھر سنیا نہ محرم دا چند چڑھ گیا. جس جگہ تے بیٹا میں بیٹھا ہوں نا چند ویکھن والے اتھے ڈھیر سارے عزادار اکٹھے بیٹھے ہیں جو چند دا اعلان ہوئے. بھائی جان انہوں نے صرف اتنے ایک باری لکھے محرم الحرام کا چاند نظر آ گیا. ایک بندے جلدی نال ریموٹ چاہ کے ٹی وی بند کیتا ہے. ساڈی محفل وچ ایک سید بیٹھا ہے وہ گل لگ کے آکھیا تہاڈی اپنی قسمت. سیداں دے اجڑن دا چاہنے چاچا نواز چوکھیاں گلاں سن سادات دے لٹی منڈ دیاں. میں کتنے اشرے گڑھ موڑ تے گل شاہ دی حویلی جتو والے تے کتنے اشرے حویلی کتھے کتھے نہیں پڑھیا. میں محرم وچ او فضائل بڑے پڑھدا ہی نہیں جڑے خوش ہون واسطے جنگاں دی فتح جشن دے فضائل او جشناں چ انجے مصائب نال منسلک گلاں جو ساڈے ہسن دے نہیں روون دے ہیں.
صرف فضیلت تاں دسنے ہیں جو مصیبت دی سمجھ آوے آئے کر سکو تا تسا سویک کے اج چیخا مار کے رو گئے تے جیڑی بہن نو پتہ ہی ہے چند چڑھ پیا تے میں اجڑ ونجنا ہے سرخیاں نال چند چڑھیا چاند سے مجلس لفظ تے سخی دی مہربانی نال بیٹا پوری ہوندی ہے بہن بھرا اکٹھا ڈٹھا ہے فلک تے چند وطویر دے چہرے دی عاشق مڑ کے ڈٹھا ہے نہ بھرال تے شبیر دی نگاہ کدی اکبر تے کدی عباس تے کدی قاسم تے پتراں بھراواں نو ویکھ کے کھلے آدے نے انا للہ و انا الیہ شاءاللہ تہاڈا بھلا ہوے سادات دے لٹی من دا چند بھلا ہونے بھائی بھلا ہونے بھائی بھلا ہونے بھائی نہ ہاتھ نہ جوڑے کرو ہاتھ نہ جوڑے کرو حکم سیدزادیاں دے پردے سے چجڑن دا چانے تواڈے میرے رومن دیاں رتیاں ساڈے ماتم دے دہاڑے ایو ویلا 28 رجب آئی ویڑے چا کے اپنے آپ نو کھلے آدن تیاری تو شروع کرے ساں جی میں بزرگ پڑھ دیاں جی میں چنہاں سن دیے بمشکل کربلا دیاں قربانیاں پڑھ سکندیاں جتنے اے ہتھ بدی کھلا جڑیاں فرمائشاں کدی محرم دے بعد پڑھ لی سائیں اے یام عزاج کربلا سنو میں کروڑ باری صدقے ہو جاواں اے ویلے دیگر ہومنا لیے اپنے ویڑے دے آدھ کھلو کے اپنے آپ نو کھلے آدن وطن چھوڑ نہیں ہے پردے داراں نو لے جاونا ہی ہے تے میں کیویں آکھاں جو بند کرو دروازے آج راتی تھے نہیں رانا بڑی مہربانی بس ویڑے دے آدھ کھلو کے شبیر آکھے اہل بیت نبوت میں راتی ٹور منجنے مسافر دا آخری سلام ہر کہیں تو پہلے ویر دے انتظار اچ بیٹھی ہمشیر سر تے برکا رکھیا محافظہ مقصد امامت شبیر بسم اللہ کر تیاری پہلے میں نے کبندیاں 4 17 یاد آئیں جدہ بہن آکھے نا ہر کہیں تو پہلے میں ٹرساں ہمشیر دے سار تے ہاتھ رکھیا دن تکمیل شبیر دے مقصد دی تیری مدد بغیر محالے اندر بار والے مل کے تو نہ ہوئے میرا مقصد پورا نہیں ہو سکتا پر مجبوراں باج اذن عبداللہ دے تے گناہ گھن ویندا نالے میں وارث شریعت ہاں تو اڈا وارث موجود ہے او آکھی تے ٹر پویں تے جے چاچے جایا روک دے وی نہ کھولیں سار دے والے حسین میں نہ ٹراں تو کن ویسے رو کے آدن میری اوکھی سوکھی نب ویسی عباس دی بہن جو نالے آفرین مرحبا جزاکم اللہ انشاءاللہ تو اڈی نسلان دی خیر ہوئے میں بسم اللہ کراں جی بھائی اتنی دیر لگ دی ہے میں شروع وچا کیا جنہ مقابلے کرنے کے دائیں اور ٹور ونجن جنہ غریبہ نو رومنا ہے دیں ساڑی ازاداری دیں رومنا سے صرف مظلوم حسین نوے ذکر اتھے کربلا لیں دا ہومنا ہے ذکر جی پھر جتنی بار رکھو میری اوکھی سوکھی نب ویسی عباس دی بہن برکہ سنبھال کے آدن تیری تو نب ویسی میری جو نہیں نبنی حسین تو باقی سفر دی تیاری کر سوکھی تیاری نہیں آئے ویلائی تے رات ڈھل گئی وطن چھوڑنا سوکھ باقی حصہ کل پڑھنے او دے بعد ترتیب وچ باقی مضمون بمشکل دا محرم تائیں تکمیل ہو سی سیدزادے جتھے جتھے مجلس جو ہاتھ بن کے بڑی مشکل سطر جیڑی کدی تیز نہیں ٹری نہ ٹور سکدی آئی نال کنیزاں بھرا جو تیاری شروع کی تھی نبی بھی قدم تیز چاہیں کدی کہیں کنیز دا سہارا کدی کہیں دیوار دا سہارا بڑی اوکھی کئی واری رات سائیاں کٹ کے پیکی حویلی چو نہیں گھر دے در بڑی وڈی ایک وکھری تاریخ ہے
جو بوں وڈا محلہ بنی ہاشم آئی، ایک مرکزی دروازہ آئی، اندر 40 بوا کھل آئی. انہاں 40 چوں 28 رجب نو 39 ہمیشہ واسطے بند ہو گئے. اما حسین دی تو ہتھے راضی. تفصیلاں دا وقت نہیں. جدا گھر دا دروازہ آیا نا تے سامنے نظر آیا شوہر بستر تے، کنیزاں نو آدھی ہٹ جاؤ ٹر جاؤ. کنیزاں ٹر گئیاں. حویلی چاہ کے کچھ دیر علی دی تھی ڈٹھا ہے اکھیں بندن، شدت دا بخار ہے. کون ہائے نہیں کر سکیا پوری مجلس وچ. جیڑی پیک کے گھر ونجے آ تب علی جیا بابا امامت علی مسند تے بہندائی. وہ اللہ دی کائنات دے وڈے امیر دی زندگی چ پہلی واری ساوری حویلی چ مٹی تے بہ گئی. شالا جی ہو پہ، شالا جی ہو پہ، شالا جی ہو پہ. آفرین مرحبا جزاکم اللہ. شالا تساں بسو پہ. واہ ہائے کرن والے. میں کدی نہیں پڑھیا جو عبداللہ آکھے ہوئے کوئی سوالن بیٹھی. سجاتا نو حضرت عبداللہ مدت تے مریض نہیں. جدہ ایک رات پہلے شبیر گئے نا ولید دے دربار عبداللہ نال آئی. تے جدہ مدینے دی کچہری چوں شبیر ماں دی طرح روندے ہوئے باہر آئے نا. میری مجلس ہی پوری ہو گئی. اندر بار والے سارے آئے کر لی. اتھے بیٹھے برامدج بیٹھے او بار علم پا کے جتھے جتھے آزادار تشریف فرماؤ. میں پڑھنا اج دیں صرف عالیہ مخدومہ دی عزت پڑھنی ہے. کل بھی ایو پڑھنے کون تماچا تازیانہ نیزہ پتھر سن کے تب پرایا ہی ہائے کر لیسی. ادب سن کے کیڑا تیار بیٹھے جو میں ہائے کراں. میں کروڑ بسم اللہ کراں. جداں حسین روندے باہر آئیں نا باقی ہاشمی چپ ہو گئے تے عبداللہ ہاتھ چومن. رسول دا فرزند اتنے نوکر کول کھڑن تے روندے پے ہو. ہون بہن رنن تے فرمایا عبداللہ پھرا میں تاں رونا میرے نانے دی قبر دے سامنے میں دو یزید دی بیعت منگ دے. ہاں شاباش یہ چنہاں دی مانے بھائی. شالا جی پہ گڑ مراجے دا علاقہ میں کروڑ وار بسم اللہ کرم میرے نانے دی قبر دے سامنے میں درو یزید دی بیعت منگ دین. اپنے امام نال جلدی امام دے آنسو صاف کر کے تے وقت ہاتھ بن کے آدھے اتنے نوکران دے ہوندے روندے کہ وہ بہنی لے کے امن نال وطن تے باؤ. 4 جوان میرے نال ٹورو ہک ایک گھوڑا ہک ایک تلوار سانو دے ہو. اسا 5 لینے پورے زمانے تے چکر دنیا دی ہر نکر تو پھر کے تواڈے سامنے تاں سائیں جدہ کوئی کمینہ کہیں شریف تو بیعت نہ منگے. واہ بھائی واہ، واہ بھائی واہ. آفرین مرحبا جزاکم اللہ. جدہ جیو پہ جدہ کوئی ملعون کسے شریف کو لو بیعت نہ منگے روو تا نہیں. اس ویلے ویر دا ہاتھ نہ پیا تے آدن من دسنا کیڑے کیڑے جوان لے ویسے. اینج بنی ہاشم دی قطار وچ ایک واری غور نال ویکھ کے عبداللہ فرمایا ایک تواڈا ویر عباس، دوجا محمد حنفیہ، تریجا مسلم بن نکیل تے بعد تھوڑی دیر چپ رہ کے فرمایا چوتھا تواڈا پتر سجاد. واہ بھائی واہ، واہ بھائی واہ. آفرین مرحبا جزاکم اللہ. چوتھا تواڈا لال سجاد. شبیر ایک واری چواندر ڈٹھا تے وات اپنے آپ نو آدن اے پنجے اکٹھے تلواراں چاہ کے جیدے لگے منجن لکھاں دی فوج سامنے کوئی نہ سی. میرا مشن خنجر تلے سجدہ میں کیویں پورا کرے ساں. عبداللہ امام دا کم میں دین خطرے چوے پہلے تبلیغ کرے. تبلیغ نال نہ بچے وطن چھوڑ دے وے. عبداللہ جان دے نا میرے نانے سمیت ہجرت نبیاں دی سنت ہے. اللہ دے دین واسطے انبیاء ہجرت کی تھی. جی مالک شبیر فرمایا ہجرت نالی دین نہ بچے سار دے منا پوے. سار دے وے پتر بھرا مراوے دین بچاوے. تے جے سار دیتیاں بھی خطرہ راندہ ہوئے. سیدزادے معاف کرنا پھر بے شک دھیاں بہنا رلا چھوڑے. ناموس قید کروا چھوڑے دین بچاوے. پہلی انترائی گلاں تا حوصلے نال سن لیاں. ناموس دی قید سن کے عبداللہ دن مولا تواڈا کے فیصلہ ہے. بھرا دے موڑیاں تے ہاتھ رکھ کے دن عبداللہ آمن علی رات میں مدینے نہیں رانا میں ٹور وجنا ہے.
सादात दे टुरन ते हाय जेड़ा बंदा तैयारी ते नहीं रोंदा वो शामे गरीबां दी लुट सुनन दा इंतजार न करे। आफरीन मरहबा जज़ाकुमुल्लाह। हाँ भाई इजाजत होवे तो अगले लफ्ज बार बार ना खवाओ ते इंजे सुन दे। मैं चाहना मैं थोड़ा वक्त होर पढ़ा ते मजलिस पूरी पढ़ा जो सादात नूं तशनगी न रवे। मैं आप अरमान न ले वंजा जो मजलिस घट पड़ी हाय करन ते जुड़ गए हो। तो अब्दुल्ला दिन मौला केड़े मुल्क फरमाया फिलहाल इराक। मौला नौकर गुलाम तैयार करा असला तलवार जमा करा 70 रियासतां ते उसते हुकूमत है हर कोई ओदा खुशामदी है जमाना तुहाडा दुश्मन है। इंजे प्यार ही कीता ने ते फरमाया नहीं अब्दुल्ला ना असला न नौकर न फौज नाराज न होवे ते न तू इमाम होके प्यादा तुसा मदीने रहना है। मौला तुहाडे नाल किवें नहीं फरमाया जेड़े 4 मंगे नहीं न लै के टुरसा अब्बास मुस्लिम हनफिया ते सज्जाद फिलहाल ते चारे लैके टुरसा चाउंदा ना सुन के अब्दुल्ला नू इत्मीनान होया। मौला 4 नाल हुसैन फरमाया नहीं अकबर नाल कासिम नाल मेरे 8 भिरा नाल औन मोहम्मद नाल गिनदे गिनदे छेकड़ ते बहु रो के आखिया ने मेरा 17 दें दा असगर नाल लफ्ज असगर आया हैरान हो के दिन मौला इराक दे जंगलों दे औखे सफर मां दे बगैर 17 दिन दा बच्चा किवें करे सी या दिन जिगर संभाल असगर इकल्ला नहीं ओदी मां नाल अकबर दी मां नाल कासिम दी मां नाल मेरी छोटी बहन नाल अब्बास दी बहन शाहबाज आफरीन मरहबा जज़ाकुमुल्लाह। वाह भाई वाह तुहाडा भला जी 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 हथ कहन दे मोहताज ना होवन शाला तुहाडे हथ कहन दे मोहताज ना होवन। मेरी बे औलाद बहन नाल छोटी बहन नाल अब्बास दी बहन नाल जे कोई आवन देवे तो मेरी भाईवाल ही नाल लफ्ज भाईवाल सुन के मिट्टी ते छण पे। तुसा ना समझो मैं मुल्क दे केड़े मजमे नू जा समझावा नबी दी धी दी कबर अल हाथ करके आ दिन रसूल दी धी बाकी जिंदगी धी रोंदी रवी तो नौकर ते नाराज ना होवे। हाँ मरहबा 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 शाबाश आफरीन जज़ाकुमुल्लाह। बाकी जिंदगी धी दी नौंदे गुजरे तो नौकर ते नाराज ना होवे। अकबर अब्बास सहारा दो मेरा जिगर फट दे। बीमार हो जान अली दियां थियां दा सफर सुन के मुद्दत दे मरीज नहीं ते अख जो खुली ना ते सामने अली दी थी ते बाबा जी वो भी खाक ते बिस्तर छोड़ दिता बुखार भुल गया जिथे आलिया मिट्टी ते सामने आके बह गए ते पिया दिन तुहाडी एक कतार वीरां दी पहरेदार दा नाम है अब्बास पारा देंदे कई बार तलवार चा के गुजर दे हुणे जो दरवाजे ते आवे गाजी तुहानू वेखे मिट्टी ते अब्बास मेरे कोलू च पूछे जो तुहाडे जींदे आलिया मिट्टी ते क्यों बैठे न मैं के जवाब देसा। मंगना अली दी थी सिखिया कोई ना शौहर सवाल किया ते मौका जो बने बीबी आदि सवालन तां बनिया सामान बनी दे वेखाइया विच वेड़े अपनी मां दे पे वारो वारी अज बंद होंदे न मेरे पेके दे दर मरहबा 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 जमल्ला हो जुर शाबाश आफरीन शबीर दी अम्मा राजी ने जी जितनी वार आखो पे वारो वारी अज बंद होंदे न मेरे पेके दे दरवाजे जे इज़न दे ओ एक बुरका लैके लगी वन्या मैं नाल फिरा दे नहीं तो झोली छांड के टुर वैसा। अल्हम्दुलिल्लाह शाला हाथ कह कुत्ते दे मोहताज ना मैं हाथ बनसा अगना सुन दे आओ जिमें तुहाडी हाय निकली न तड़पन हजरत अब्दुल्ला जाफर तैयार दे पुत्र जवार जी पे दिन आ गया वो वेला जान दे इस वेले नू फरमाया एक तो तुहाडे वीर दसिया है अज टुरन दा ते मैनूं तो उस वेले दा पता है जदा तुहाडी डोली पई टुरदी आई सरदार उस वेले कहीं दसिया है अली दी आलिया दी डोली रुखसत होवन अली आई तुहाडा अमीर बाबा मैनूं वखरा लिवंज के बहु रुन्ने हन
آج رات سمجھ پہ آندے تے رو رو کے آکھیا نے میں عبداللہ علی ہو کے ضمانت دینا نہ کدا اس کچھ منگیا ہے نہ انہوں منگن ددا آندہ ہے نہ تے ادھروں کچھ منگ سی ایک وقت آسی امت میرے شبیر نو وطن تے نہ رہن دے سی ایدہ نال ونجنا ضروری ہو سی اے اجازت منگنا سی روکے نہیں جے تین روکیا ٹرن تو پہلے حسین نو میری دھی دا جنازہ پڑھنا پوسی میں ممبر تو تقریباً 17-18 سال تو جملہ پیا پڑھتا بادشاہ جی جے تین روکیا ٹرن تو پہلے حسین نو عالیہ دا جنازہ پڑھنا پوسی میں قربانی والے دن مجلس ہوندی ہے 107 اکثر گودے بھائی غلام باز جپا صاحب میرے برادر عزیز دے گھر او مجلس میں پڑھ دے پہ ہم دیگر دا ٹائم آئی تے میں ایو 70 رکھی جو علی حکم دیتا یہ نہ روکیں امتحان نہیں ازمائش کرن واسطے ہی رکے ہوئی میری عالیہ مر ویسی شرازی سید نال مدین پیش نماز این ممبر نال اٹھی کھلے انہاں کہ میری ایک حسرت ہے میں سیدہ میں کہ بابا جی حکم ختم ہو گئی مجلس انہاں اچھا رو کے آکھیا میرا پتر دعا مانگنا چنگا نائی عبداللہ روک لیندہ دیگر مدینے مر ویندی عشاء ویلے بھرا دفنا کے ٹر ویندے چھتری شارہ دے بازار اللہ مان اللہ مان اللہ مان شاباش بھائی ہاں بھائی سکینت شاہ سرکار دی نگری روان سیدزادے راضی ہو قریب کر کے ان دو وین کر دے ماں جی مدینے مر ویندی بھرا دفنائی ویندے نہ درباراں دیاں پیشیاں ہوندیاں نہ بازاراں وچ پتھر جلدی عبادت پوری خلوص آئی نا تواڈا مار صاحبان دا بھی سادات دا بھی خلوص آئی نا صف وچھانے وچ پہلے لفظ نہ علی ہنجوں تا آ گئیاں تے جویں تواڈا ذہن رون نو تیار ہے وین میں نکھڑ کے کو کرنا ہے پڑھنی علی دی دھی دی عزت علی دی دھی تواڈا بابا کائنات دا امیر اسی عرب دے رئیس عالیہ اذان چران دن 5-6 منٹ میں کوشش کریں نا میں اللہ اکبر تو پہلے اذان بچاون والے دا ذکر مکر میں صدقے ہو جا جتنا سامان مرضی ہے چوال ہے اکبر دی شادی ہوئی تو خرچ کرے آئے جے لوٹ پہ گئی تو اکبر دا صدقہ لوٹا چھوڑے آئے کئی جاگیر لوڑے تو میں لکھ دینا گلنا چھ دیر ہوئی شبیر آ دن وان اکبر پتہ کار اجاں تو اڈی اممہ نو اجازت نہیں ملی میں نو موسم دا بھی لحاظ ہے میں نو وقت دا بھی لحاظ ہے پر اے 70 ذرا نکھیڑ کے تیرے حوالے کرنا چاہنا جو وین تے تیری ہائے نکلے اکبر جو یا چھولی چ پلن والا پوتر گاڑ مراجے 5 بندے مجمع چ ہائے کرن میں سمجھ سا میں گل سمجھا لئی چھولی چ پلن والے پوتر دروازے تے روکے اکھیں چھکیاں کر کے پوچھے اماں میں اندر آ ونجاں اکھو نالیا تہاڈی عزت تو قربان مخدوم زادی تیرے پردے تو صدقے شاباش شاباش آفرین مرحبا جزاکم اللہ اجازت لے کے پوتر اندر آیا اماں دا سلام حضرت عبداللہ دا سلام چاچا اے دکھی گل نے چاچا تو اڈے وسدے مدینے چ میرا مسافر بابا پوچھ دا کھلے اماں نو اجازت ہے میں لے جاواں اکبر کروڑ واری بسم اللہ لئی تو سائیں ونجوا پر ایک حسرت بابے نو سلام دیو تے آکھو چاچا عبداللہ پیا دے مہربانی کرو جمنے تو اڈی بہن عزت آلی ہے انہیں عالیہ دے سارے ویر آؤ عزت نال بہن نو میری حویلی چرلا ونجو تو اڈی آئے دی قسمیں میں تھے مجلس چھوڑ بھی دے وہاں تو پوری 70 آوکھی سامنے آ گئی علی اکبر واپس آ کے پیغام دیتا پہلے بھرا بھدریجے بھنیجے اکٹھے کر کے 17 دین دا پتر ہتھاں تے چاہ گے شبیرہ دن آؤ سارے ونیے او مشن دی زامن ہے آؤ سارے ونجائیں او دی اجازت ضروری ہے او دے بغیر حسین نہیں واہ واہ شاباش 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 حوصلہ چاچا حوصلہ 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 بزرگو بڑا حوصلہ جیتے آج پہلی نوکری ہے تیرا بھلا ہوئے سائی کٹ دے ہو او نہ ہوئے میرا مشن پورا نہیں ہو پتر بھتری دے نال اسگر ہتھاں تھے چھیکڑی واری سارے اکٹھے ہو کے عالیہ دے بوئے تھے اس تو بعد وقت بھرا بھتری رال کے مخدومہ دے دار تے نہیں آئے
واہ ہائے کرن اللہ اندھیرے تن میں ویکھ تا نہیں سکیا جتھے بہ کے ہائے کیتی ہائے دا اجر غریب دی زخمی ماں دے سیا میں صدقے ہو جاواں اندر آندہ ڈیٹھا عبداللہ جا چھوڑی سامنے آ کے سلام کر کے پیران تے جھکیا دن نبی دا پتر ٹور کے آمن دی تکلیف دیتی میرا ایک مقصد آئی ایک تا میں چاندہ ہم جیندے جیندے انو ویکھن مطا تو سنوالا ہو تے میں جیندہ نہ ہوا دوجہ ایک وعدہ کیتی ونیو بہن نو عزت نال رلا ونیو تے وعدہ کرو جی میں سارے رلاون آئے ہو انہیں سارے پہنچاون آسو عبداللہ گل کیتی اچھا رو کے شبیر در رل ٹرے اکبر باہرہ غازی باہرہ آن باہرہ محمد باہرہ قاسم باہرہ شبیر سدیندے رہے جوان ٹر دے گئے آخر تے اکلے سجاد ویڑے چ رہ گئے بوئے تو کھلو کے آدھن عبداللہ دے اوہ لائے ونیے جیڑا پہنچاوے اساں ولنا کوئی نہیں تو جان تیری ماں جانے آج لے وان جدہ ولے وات پہنچا ونیے سجاد چاچے کو لا کے آدھن وعدہ ہو یا لے ویسا پہنچائی ویسا ایک وعدہ تو سہی کرو جے میں پہنچاونا ماں سنیان لے سو مرحبا مرحبا کیوں بھائی سید راضی ہو چھوڑ دے ماں یا وین ایک کران چاہ بانیہ نے اشرا بابا راضی ہو یا ایک اچھا چلو ایک وین کریے ہاں اجے 2 منٹ باقی ہے ایک وین کریے عبداللہ اشارہ کیتا ہے علی اچھا پہ روندے نہیں ٹور وانج مطا کہیں دا جگر پھٹ ونجے میں بڑا پیارا لگتا ہے میرے مرحوم بابے دا پڑے لفظ ہے میں بہت پسند ہے وہ آدھیں 2 تھیاں گواہ بنا کے ایک ماں دی چادر این چھانڈ کے ہاں نا اللہ کے پیا دی علی جعفر تیار دی وسدی حویلی وسدی دا چھیکڑی سلام یا ولسائیں کوئی نہ یا اجڑ کے ولسائیں ہن جڑا عزت سن کے ہائے کر سکے وہ تیاری کرے ہاتھ کھولو ماتم والے رو سارے لیا سر تے سینے تے زانو تے پہنچے تے میں 170 دکھ دی آکھاں آلیہ تیاری کیتی تے عبداللہ کہ انہ جیڑی پردے آلی ہے اونج دے پردے چلے منیو انما یرید اللہ دی کنات تطہیر دے غلاف 4 ویراں ویڑے دے اندروں چادر دی چھان بنائی ہر بھرا چادر دا ایک ایک کونا نہ پیا تے پھر اس چادر دے چواں پاسے اگے سجاد ایک پاسے اکبر ایک پاسے قاسم کنڈ پیچھے عباس اجاں ویڑا نائی مکیا تے غازی 3 واری آکھیا الحجاب الحجاب آفرین بھائی توڑے سمجھن نو کروڑ سلام ہے اے پردے دا حکم آئی محمد انفیہ کونا چادر دناب کے پیچھا وے کے آدن کہندی جرتے باہر ہوئے گلیاں چا ہاشمیاں دا پہرائے سارتے چادر دی چھائے غازی آدن میں دنیا تے کہنو نہیں آگیا میں عرشا لیانو آگیا فرشتے اکھیں باندھ کر لاؤ پرندے پرواز روک دے علی دی جی چٹے دینو باہر پیان دی شاباش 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 آفرین مرحبا میں کروڑوار بسم اللہ حوصلہ بچا حوصلہ میرا لال بڑا حوصلہ جیڑا چاندہ ہے جو میں جاواں میری اکھیں ویک کے کائنات نو پتہ لگے شریف نو رو گیا ہے او بندہ ذرا سر اٹھاوے مک گئی جعفر تیار دی حویلی پہ کے تے ساورے گھر دی ساجی گلی شروع ہوئی انہیں چاند قدم سین چاہے ہو سن یا زمین زلزلہ ہون لگیا پوتر دے موڑے دا سہارا لے کے آدھیے زلزلہ کیوں پیاندہ ہے سجادہ دے نمہ میں تو نہ پوچھو ذرا ایک واری پیچھے نگاہ کرو آلیہ پیچھا ڈٹھا ہے عباس مٹی تے بیٹھا ہے امامہ لہائی بیٹھا ہے جتھے پیران دے نشان دے غازی امامہ نال مٹیں دے آدھے چٹا ڈیئے ساٹور ونجنے اللہ مان اللہ مان اللہ مان شاباش شاباش حوصلہ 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 نیاز حسین حوصلہ میری گا میں اتھے مجلسہ چھاڑ جاندہ ہونا میں اتھے سیدادہ میں سلام کر جانا میں کتنا عرصہ تو آٹے پڑھے کو این کروں 170 باندھی آکھوں پھر کچھ قدم آلیا ہور چاہے سامنے دید پئی تبھرا دیوار دا آسرہ لے کے کھڑا آئی اوہ اس علاقے دے شریفوں ویر نو ویکے ایک کاتھ رکھیا پے کی دیوار تے دوجہ پتر دے موڑے تیرا کے کھلیا دیئے اجا کتنا ٹرنے او میں تھک پئیے
میں کو دسو چانے دکھیا دا تساں جان دے ہو او میں کدی نہیں ٹری ویچ ویڑے پہ رپیا دا کیویں ٹرنا شام اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اللہ لعنت اللہ علی القوم